अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स, यम सासु टीचर्स सासु मरगरे सलमान शाल स्टूडेंट्स नन चे जमंगा कम क्लास थे नन जमंगा द एडोबी प्रीमियर प्रो क्लास नंबर सेकंड डे नन चे जमंग कम क्लास थे नन मुंग प क्लास के ओसो टूल्स इज द को चे आगे के जमंग सरा यो क्लिप ट्रिम कवल शू आगा कट कवल शू मतलब जो एम चेयर मा सरा वीडियो रदु बाय के स्पेसिफिक क्लिप रजिस्टर वाला मकना आजु बागे बन कर कवल वाला नमंग बे स्पेसिफिक क्लिप संग रालू और सेकंड वन बबूंग पागे के दगा को शेयर अबे दो परागे स्लो मोशन संग जोड़ो मम संग चिबंग पखपल मोबाइल बांधे पखपल आईफोन वगैरह बांधे स्लो मोशन वीडियो को कना या मुंगे वीडियो वो को अगर मुंगे स्लो मो तवाड़ हो कना मुंगे तो पस्त सिंपल फॉर्म के स्लो मो वायु कना नज़ीम चेयर जो पखपल वीडियो स्लो मो ता अड़वल वाला मम बागा संग स्लो मो ता अड़ो बल दारे चेयर जो वीडियो एडिट कवल वाला पाए के अननेसेसरी एरिया रा ओपन दादा मुंग सर ओपन चलो वस दादा मा सर द्रे वीडियोस दी कना यो दारे यो दारे यो दारे दादरी वीडियो दा कम चला फर्स्ट वन वीडियो चला दा यवा दा मेरा वाग इस ता दा जो अलवल वाला मसोर्स ता दादा मुंग सोर्स एरिया दा संग पाय अलव और दा मुंग फोन कड़ी हुमु तो बदल दी के राश है माउस पर क्लिक के माउस पर प्रेस है ना अदा बदे हॉर्ड्रेक के दा बा रिलीज के न तो मुंग सर बगाल ते की राशि वस पदी की यो क्लिप ते जो एम चेयर फॉर एग्जांपल दल के जो रवान शुमा दारे ठीक था दा जमंग सर यो क्लिप ते और कोटे वंदी क्लिप ते जो एम चेयर जो दल ते की दिस इज इन वाला लेट्स सपोज द दिस इज इन वाला दिस इज पूरी कम द वीडियो रदा जो कट कवल वाला मा जमा दिस इज इन वाला दिस इज पूरी कम क्लिप चेयर दा जमा पकार दे नो संग चल बको दा गैर पार चकम दे कना तो समा पुन वी लियु मु दे जमंग सर यो रे मार्क इन और बलंग सर दे मार्क आउट मंग बल देखे राशु मंग बकिंग मंग बक्लिक को मार्क इन तो कम देखे ना तू वीडियो स्टार्ट केवल वाला ही करना पर एग्जांपल जो अपने वीडियो शुरू केवल वाला माँ द दीजिए की ना तल्ला बक्लिक के मार्क इन द मार्क इन द पर मंग इस्तेमाल हो आई यो सिर्फ आई रे यो कंट्रोल आई रे तो सिर्फ आई चकम दे का इस्तेमाल की रे मार्क इन द पारा आओ दगे चकम दे कंट्रोल प्लस आई का इस्तेमाल की रा इंपोर्ट द पारा तो समय भी लुक ना तो बता क्लिक के दादा मंग सरा रवान चलो दल दे किराला हम पार एग्जांपल लगे मार क्लिक को मार्क आउट नो गो रे टोल एरिया पाती शो सिर्फ दा एरिया सेलेक्ट शोला दा दद्दी जी ना वस दा जो डायरेक्ट वाला वाला मा टाइमलाइन था संग बे डायरेक्ट को तो बदल दे किरा सही दा बड़ा रवान कई सॉरी दल दे की तो परे बाने क्लिक कई दा बड़े मा डायरेक्ट के दा बता दल दे की बिया रिलीज कई दा में रिलीज करा दल दे की दा सर वीडियो राला खजी तो देना बात चिकम दे जुवे मा چې زبر ایک یوبر کلپ هم ایڈ کول غواړم د بل کلپ د ایڈ کول لپاره تاسو دلته کې راشه ګوره وتا فار ایگزامپل دا پر کلپ کې نه غواړم بل کلپ راوېسل غواړم کنټرول پلس آی کا کنټرول پلس آی سره پر استعمالېږي امپورټ لپاره دلته کې زړه لمه زما سره د ډاکومېنټس په ډاکومېنټس کې مره واغستو ای پاور سافټ په ای وای پاور سافټ کې مال د کې دا واغستو او په دلته کې زما سره دا کلپ ته دا کلپ میرا واغیس تو دا میں انزرٹ کو ا کلپ زمنگ سر را گئی دا کلپ اوس دوبر خجول غوال مسورس تا دا دے خوال ڈریک کئی دل دکی ریلیس کئی دا زمنگ سر را گئی ویسا دل دکی جو ایم چیارا دی دکی نوالا دی دی پرچکم کلپ تی دا دوبر دکی ایٹ کول غوالا ما دل دکی دل دکی دا سر را شای کنا آل دبکتا دو کلک کئی مارک ان مارک ان شلو دا ایریا سلیکٹ شولا وز گور دا تا دا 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 روان کئ فار ایگزامپل دا دی بردرا غواڑ ما صحیح دا نمنگ بس استعمال او مارک اوٹ بے استعمال او آئی او او بے استعمال او آئی استعمال کی دا مارک ان دا پارا او او استعمال کی دا مارک اوٹ پارا دا دا دل کی دا کلک کئ دے خوڑ ڈریک کئ دا دل کی ریلیز کئ دا پکچر دا غلے गोरे वर्ता कल मुझे जल्दी की रिलीज वाला क्या नाम
سيدي جي نو څنګه چل پکوړه غیر پرته بدل دي کې راشي دا چې کوم دا زموږ مختلف لیئرز دي کنه دلته کې مرا واغه سو ویډیو 1 دا ویډیو 2 ویډیو 3 دا موږ سره ویډیو ټریکس دي تاسو ما ویلو کنه نو موږ سره مختلف ټریکس دي کنه دا موږ سره دا ویډیو دا موږ سره اډیو ټریک دي A1 A2 A3 مطلب اډیو 1 اډیو 2 اډیو 3 دا موږ سره ویډیو 1 ویډیو 2 ویډیو 3 تا بدل دي کې دا راشي او دا دغه چې کوم دي مارک اوټ ته تاسو لګ مول نور غونتم کم به کوي ها دا تما سر نورم کم شو دلته راشه دا راونی سا د هډریک او دا دلته کی ریلیز کای ها دا زمونږ سره دلته کی ریلیز شولو د دې نه بعد زوبدې کی یو بل کلیپ اډ کول غواړم کنه د دې سره زوبدې بل کلیپ هم اډ کول غواړم نو څنګه چل بکوا برته ان شاء الله زکو ملګروستا د دینه بعد چې کوم دې کنه زویم چې دې کې ما سره اوسو کمانډ دې زما سره بری کې یو کمانډ دې ریپل اډټ ریپل اډټ سره بار استعمال کې نو ګور ریپل اډټ چې کوم دې کنه یو منټ ته کې اوسه دا زمونږ سره یو کلیپ راغی اوس زو پدې کې دلته کې بل کلیپ هم اډ کول غواړم دا غیره پارت چې کوم دې دلته کې برا شو مونږه زمونږ چې کوم دا پروجیکټ دا ایریا رکنا پدې کې موږ دا نه بل ویډیو راوالو که هر ویډیو ته سره علاوه پر ځمپل ما دا ویډیو راوغستله تاریخ ډریک دې خو یو نسې دې خو ډریک یو ریلیز یې کوي دا زموږ سره راغی بیا پدې کې غا مارکین او مارک اوټ والا سیستم دی دلته کې پر ځمپل زوره دې کې شروع شوم دلته کې ما کلیک کو آی صحیح ده دې دې کې نه لالم او دا دې دې پورته کوم دې را خپل ویډیو د خپل غواړم اوټ کول غواړم نو کلیک کو او یا به کلیک کای مارک اوٹ ب کلک کے سی دائیں سلام مارک اوٹ راغ لے رہی دل تر لا مدا می راو نے اور دی گنا ادا می دل کی ڈائریکٹ لو دا دوں دل تے کرا گئی وسو دی کی دمنگ سرا اول نے دل کی کمانڈ دے دوں سرا اول نے اپشن دے سلیکٹ سلیکشن ٹول منگا ایڈوبی فوٹو شاپ کرے باقی دمنگ سرا راغلی وی دا سلیکشن ٹول پر دمنگ سے استعمال او وی استعمال او ال تے ہم کلو دل تے دمنگ سرا وی استعمال لگی دین بعد وزو د دې ایریا چې کوم دې کنه دا کوم لین چې دې د دې لین ته کوم ول غواړم دا د دې لین چې کوم دې مونږ په سلیکشن باندې هم کولی شو وز ګورم ما دا غیستل دا ایریا دا مونږ سره سلیکټ شوی دا زه هم چې دا ویډیو سلیکټ کول غواړم مونږ بلا شو سلیکشن ته دا کلیک کو پدې باندې دا به مونږ سره سلیکټ شي صحیح دا څنګه چې مطلب مونږ عام موبایل باندې کین ماستر کو یا کیپ کیپ کارت کو کنه دا مختلف دغه وی ایپس وی مختلف اپلیکیشنز وی کوم چې مونږ ویډیو ایډیټ کو دلته کوم هغه سیمپل کانسپټ ښه ګران پکې سنشته دلته کې زړه لمدای مې راوغستو یم پر دمپل دا راوغستو و دلته کې د دې سایز کومول غواړم د دې ویډیو سایز کومول غواړم نو په سلیکشن باندې کوم دې مونږ بالکل د دې سایز کومول ایشو ته بدلته کې راشه دلته بوت رګه کنه د دې سٹارټ پوینټ یا دغه ان پوینټ نو دغه ویډیو ان پوینټ دلته لم ګور دا مې دي کنه دلته کې ډریک کو دې پورې مې راوستلو صحیح ده زمونږ سره څه ولا ایریا زمونږ سره د دې نه ټریم شو لاغتی کټ شو لا زمونږ سره ویډیو سایز کوم دې دغه ویډت ورکوټ ایشو ته مې ده ډریک کو دا زمونږ سره دلته کې راغی و دا ګوره پلی کوي څنګه ښکاری دلته ګوره وته ها سره پیټرن دې اره اومنه دلا ګوره دا زمونږ سره یو کلیپ و دا بل سره بل کلیپ راغی دوانه چې کوم دې زمونږ سره پلیس ولا ها دا شان دلته کې زو د دې سایز هم کوم ول غواړم د دې کلیپ کنا تا بدل دی کی راشی گورے ورتا دل تو گورے ہوتا ہے دل دے کی ذرا لاما دیوانے میں کلک کو دا ہڈریک کوئی دا بزنگ سره دا غی سائز چې کم دی ابا اٹومیٹیکلی په خپل باندې ابا زنګ سره کمیږي ګورا برو ګورا 100 سیکنډ دی دا 47 دی کنه دا هو سون دا غی 47 دا زنګ سره 47 کې روان دی کنه دلته کړه لمه ګورا ورته و سون دا غی 46 و سو ته ځخکاری کنه سره غی و سو 45 ګورا ورته صحیح ده زموږ سره دلته کې رااله دا زموږ سره دوه کلیپس په دې کې دلته کې کریئیټ شو دلته کې دوه کلیپس راغله اوس ګوره
زویم کنا دل کی تا سما وقت ہو چے منگل کی دا ایریا ٹرم کو کنا دل کی زمون سر دا چکم دے دل کی گیپ پات کی گی چکل گیپ پات کی گی منگ دا گیپ فل کو چکل منگ گیپ فل کو منگ سنگ فل کو دا وس دا ون سودان دے ہڈریک کو دا سی ڈریک کو زمون سر ایریا فل سی کنا او زویم چیا نا زویم دا ما سر اٹومیٹیکلی رازی دا ما سر بخبل باندې دا ایریا فل کی گی چیزو دری ایریا سائز کم ول ہوڑا مکنا دا وسرا پخپل باندې سکیږي ریسائز کیږي دا پخپل باندې سائز سے واقعا سائز دی وسره کمای اٹومیٹیکلی دا وسره ایڈجسٹ کیږي نو سن چل بغیر غیر پارا غیر بدل کې زمونږ سره یو ټول دی دلته کې دلته ما زمونږ سره بده کې یو ټول دی ریپل ایڈٹ ټول نه نه ریپل ایڈٹ ټول دا ته کل ته دا کلک کړه کمانډ کنا دلته کې راشه ګوره ورته نه نه دو ډریک کوم کنا خپل وسره پخپل باندې راځي اگر سائز گورا دا یو ڈریک کوم نو درے سائز چکم دے تر پخپلا بانے سے واقعی گیو کہ میگی دل تلالا ہم گورا ہوتا ہے وسی خیلم دے ہوتا کنا ایتا مونگ سر رازی خواب و دا غوز جویم چیارا زو دا دے چکم دے سائز سے واقع والا غوارم نو سائز کم شروع کنا سائز سے واقع والا غوارم نو مونگ برا غیر پارا کمانڈ استعمال ہو رولنگ ایڈٹ ٹول دا ریپل پارا مونگ استعمال ہو بی او دا رولنگ دا پارا مونگ استعمال ہو ان دل تلالا ما دے بانے کلک کا دا گورا ہوتا ہے اگر سائز سیوا کی گی پر غیبان نکھا ٹک شو پہ بانے سائز کم ولی شو بل بانے منگا سائز سیوا کو ولی شو بیا مارا واقع سو سلیکشن ٹول اللہ کے رالا مو دامی ڈیلیٹ کلالا دا یو ویڈیو پا دی شوا دا زمان سا دیر زیاد لگا رہا کنا پر ازمپل سونا دا کہ مطلب 15 نینو سیکنڈز آئے دل ترالا سرا پیٹرن سرا پیٹرن ٹھیک تھا وہ زو دا دی ویڈیو سائز سیوا کا ول غوالم دا زو سلو موشن دا ول غوالم مطلب دا چې موږ سونه راکاوګو دا موږ سونه سټریچ کوو نو هغه نه بدلې دغه څه کېږي د دې چې کوم ډیوریشن دی هغه به سیوا کېږي او د دې چې کوم موشن دی هغه به سلو ته اوړي و دا موږ ډېر ځ فاست دی کنه دا ډېر تیز دی کنه دا زو کوم ول غواړم نو څنګه چل بکو دا زو سیوا کول غواړم د دې کوم موشن دی هغه زو کوم ول غواړم څنګه به کوم دلته کې برابر شو دی خو زموږ سره یو ټول لپاره دی کی اره ریټ سټریچ ټول ریټ سٹریچ ٹول تو بتا کلک کئی دامی کلک کو دار دیگنا روان کا یہ نہیں نو پدے بانے چکم دے مونگا دخپل ویڈیو دگا چکم دے سپیڈ دے سٹریچنگ مونگا سیوا کولی شو وقت سونا سیکنڈز وا وز گو رکھا یہ نہیں وقت سونا وا زمونگ سرا ایٹ نینو سیکنڈز وا کنا ایٹ وقت 15 وا او زمون صدا تقریبا 15 سیکنڈ صدا دا نو مونږ دا کته نه نو سیکنڈ نه واړو ولا سیکنڈ سا نری خیلم دی وته کنه خان نو په دې طریقې باندې کوم دی مونږ دا خپل ویډیو چې کوم دی هغه سټریچ کولی شو مونږ دا غي چې کوم دی ریفل هم کولی شو مونږ هغه رولینګ هم کولی شو که مونږه کټ کول غواړو یا هغه ایکسټند کول غواړو یا مونږه غس لو موشن ته لول غواړو نو دا نن مونږ پرې کلاس کې از دکلله تاسو په کوم ځکه مسلې ته په کوم ځکه نه په کوم کوشن په کمنټ کې کولای شئ خوشاله اوسئ السلام علیکم ورحمت الله وبرکاتہ